فرشتوں نے آخیا سی یا اللہ اے کیوں پیدا کرنا چاہنے اسی جو تیری تسبیح بیان کر رہے ہیں تے خالق کائنات نے کی فرمایا سی انی عالم غیب السماوات والارض میں زمین آسمان دے غیب نو جاننا جو تسی چھپاندے ہو اونوں بھی جاننا جو تسی ظاہر کردے ہو اونوں بھی جاننا اللہ اکبر کبیرہ تے مالک کائنات نے فرمایا سونے حبیب اکبر تسی اعلان اپنی زبان نال بھی کر دیو قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ اے میرے سونے حبیب پیغمبر اعلان فرما دیو کہ زمین آسمان دے اندر جو بھی غیب ہے اللہ دے علاوہ کوئی نہیں جاندا اللہ اکبر کبیرہ مسئلے نو الجھانا نہیں مسئلے نو سمجھانا اللہ دے فضل کرم نال تاکہ عقیدہ جڑا سی صاف ہو جائے ذہن تے نظریہ شرک تو جڑا پاک ہو جائے مسئلے نو الجھانا نہیں مسئلے نو سمجھانا ہے اللہ اکبر کبیرہ غیب کے نو کہندے نے اے سارے مفسراں نے چاہے کسے مسلک دا انہیں ایک تعریف لکھی ہے کہ جڑا حواس تو بلند ہوئے تے انسان دی عقل تو اونی رسائی بلند ہوئے یعنی حواس نال بھی سمجھنا ہے تے عقل نال بھی سمجھنا ہے او جے غیب او جے غیب جڑا تسی کہندے ہو نا عطائی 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 تے ہر بندے نوں علم غیب ہے بھی میں امریکہ نہیں ویکھیا میرے واسطے امریکہ گیا میرا کیوں ہے میں امریکہ نہیں ویکھیا میرے واسطے امریکہ گیا میں تے مینوں علم ہے کہ دنیا تے ایک امریکہ ملک موجود ہے تیرا مطلب مینوں بھی عطائی علم غیب ہے اتنا ہر ایک نوں دے دیتا ہے اللہ اکبر اللہ دے علم دیاں دو قسماں نے گل سمجھیا دے اور جانا نہیں سمجھنا اج کھلتے مبحث کیتا جاندا ہے مسئلے نوں الجھایا جاندا ہے اگر سلجھایا جائے تے مسئلہ اختلافی رہ ہی نہیں جاتا اور اللہ دے علم دیاں دو قسماں نے اور میں اپنے کولوں نہیں کہندا اے حدیث پاک وچوں ثابت ہے مسند احمد دی حدیث ہے تے اے حسن المسلم جڑی دعاواں دی کتاب ہے نا اے دے وچ غم تے پریشانی دی دعا ایک کٹ کے پڑھ لیا دے اوتھے خالق کائنات نے اے دعا اپنے نبی نو سکھائی ہے رسول کریم نے امت نو سکھائی اللہم انی اسالک بکل اسم هو لک سمیت به نفسک او انزلته فی کتابک او علمته احدا من خلقک او استأثرت به فی علم الغیب عندک یا اللہ میں تیرے کو سوال کرنا تیرے انہاں نامہ نال جو تو اپنی ذات پاک دے رکھے نے تے یا اللہ جو تو کتاب چ نازل کر دیتے نے یا اللہ یا جو تو نام پاک اپنی مخلوق نو تعلیم دیتے نے یا او تیرے نام پاک جو تیرے علم غیب وچ نے سمجھ آ گئی گل ایک اللہ دا علم ہے جڑا نے مخلوق نو بیان کر دیتا ہے اودے تے دلیل موجود ہے فرشتے جنت جہنم اللہ تعالی دی ذات کے بارے پہلے رسولوں کے بارے قیامت تک آنے والی خبراں جو رسولوں کے ذریعے سانوں دتیاں گئیاں اے او علم ہے جڑا اللہ نے اپنی مخلوق نو بیان کر دیتا ہے اور اودے تے دلیل قرآن تے حدیث وچ موجود ہے کسی نے اللہ نے وہ علم عقل کے ذریعے دیتا کسی نے تجربے دے کسی نے مشاہدے کے ذریعے دیتا کسی نے اللہ تبارک و تعالی نے ہتھاں کے ذریعے علم دیتا کسی نے ناک نال سن کے علم آ گیا کسی نے کان نال سن کے آ گیا کسی نے زبان نال چکھ کے آ گیا کسی نے جڑا سی تجربے مشاہدے نال آ گیا اور کسی نے اللہ تعالی نے اپنا علم جڑا سی بیان کیتا وحی کے ذریعے کسی نے خواب کے ذریعے کسی نے الہام کے ذریعے اے حاصل کرن دے سارے ذرائع نے سارے وچوں پکا ذریعہ وحی دا دے جڑا اللہ اپنے نبیوں تے نازل کردا ہے اللہ پاک دا او علم جو مخلوق وچ رب نے بیان کر دیتا اور اودے تے دلیل موجود ہوئے اللہ دا ایک علم ہے تے دوسرا اللہ دا علم ہے جڑا رب نے
مخلوق دے سامنے بیان نہیں کیتا. اینو کہتے ہیں علم غیب. اوستا اثرت بہی فی علم الغیب عندک. جڑا دنیا تے بیان نہیں کیتا اور جڑا